مہربانی مہر صاحب۔ حسین چاہندا جے کربلا وچ تے تیر پانی وی جھل کے آندا، زمانہ ویہندا کناریاں تائیں، ایہہ دریا سارا نکل کے آندا۔ حسین پانی دی گاہ نہیں گھتی، نالے کیتا سوال کوئی نہیں، ایہہ بلکہ دسیا ہے کربلا دا جو پانی ساتھے حلال کوئی نہیں۔ او حوض کوثر دا وارث ہو کے بھلا تاں دسو بے دید کولوں، ایہہ میں نہیں مندا حسین میرا جو پانی منگے یزید کولوں۔ شعر رکھدے ہویاں، میں تاں ہن اجے سانجھ دی بانگ سناؤ آ، ودا کرنا اے پھٹن دا پاؤ ڈھولا۔ وتھا کیوں ودا متھنا اے نال میرے، کیوں آئے توں اوہنا آؤ ڈھولا۔ ارشاد وٹو صاحب، اکھیاں دی بدر نویکلی جا تے، اوہے اگلیاں بانیاں باؤ ڈھولا۔ میری کیوں ودا جان دا دشمن بنیا اے، ہیں لگدا لگدا راؤ ڈھولا۔ ساڈی پوہ وچ ہسڑ تے گھابر گئی نہیں، کی جیٹھ کریسیں ہالے، سانوں ٹھڈیاں گھل کے لگن کجا، تتیاں نوں ہی ہو گئے سالے۔ میں سنیا بدر جو وطن تے آؤں اے، ہتھاں جڑیاں نال سوال اے، پورے نال رلا کے لئی آویں، ساڈے دیس ہوائیں دا کال اے۔ میری مہربانی پیر صاحب، میری قسمت آئی تیرے دیس دیاں، مینوں چن خوشبوئیں نہیں پچھیاں۔ مہربانی جی۔ جناب مہر ظفر اقبال ثمر صاحب دا حکم آ گیا کہ ساڈی پوہ وچ ہسڑ تے گھابر گئی نہیں، کی جیٹھ کریسیں ہالے۔ سانوں ٹھڈیاں گھل کے لگن کجا، تتیاں نوں ہی ہو گئے سالے۔ میں سنیا اے بدر جو وطن تے آؤں اے، ہتھاں جڑیاں نال سوال اے، پورے نال رلا کے لئی آویں، ساڈے دیس ہوائیں دا کال اے۔ پیر، میری قسمت آئی تیرے دیس دیاں، مینوں چن خوشبوئیں نہیں پچھیاں۔ تینوں تیریاں سمجھ تے راس آ گئیاں، مینوں میریاں روئی نہیں پچھیاں۔ اور دوویں دیس مخالف بدر دے رہے، تائیں تاں کنسوئی نہیں پچھیاں۔ ہک دیس تے ٹھڈیاں واؤں نہیں پچھیاں، دوئے دیس تے لوئی نہیں پچھیاں۔ مہربانی جی مہر صاحب۔ آ جاؤ جی بہو۔